آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا رج کے دیدار لئیے تھاواں مل گئیاں اسی ادب کرنے ہاں پیغمبر دا حیا کرنے ہاں بس اینی گالے اسی نبی نو اللہ نال نہیں ملاندے اسی اللہ نو حاجت روا مننے ہاں نبی پاک نو اپنا رہنما مننے ہاں فرق تیرا میرا انہا ہے اوہ اللہ دیا بندیاں میرے ویری اپنے عمال نہ ضائع کر اپنے عمال نہ برباد کر میرے نبی دا ادب کریا کر میرے علی کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے اللہ اکبر اپنا میرے اچھا علی کر دے ہو تے علی پاک دا عقیدہ کون اپنائے گا میرے علی دے نام دے قصیدے پڑھ دے ہو علی پاک دی سیرت کون اپنائے گا میرے علی تے نبی پاک دے نام تے سیائی پھیرن نو چنگا نہ جانن تے تو چھریاں پھیر کیا کہ میں علی والا اے ویخ میں ہی علی والا جنہیں علی پاک دی نماز نو اپنایا جنہیں علی پاک دی زکاة نو اپنایا جنہیں علی پاک ویکھیا نہیں تسی میڈیا تے 12 ربیع الاول دا دن سی ایڈے ایڈے وڈے وڈے کیک بنائے گئے سن اتے حضور دا کلمہ لکھیا گیا میرے نبی دا نام لکھیا گیا تے مولویاں چھریاں نال کٹ کے آپ کھا لیا جے اللہ اکبر کٹ کٹ کے میرے نبی دے نام نو کھادا گیا قیامت کیوں نہ آ گئی آسمان کیوں نہ زمین تے ڈگیا تے زمین کیوں نہ پھٹ گئی میرے علی دی اتنا چنی جرت نہیں کہ میرے نبی دے نام تے سیاہی پھیر جاوے ایتھے چھڑیاں چل دیاں پئیاں نے ایتھے چاقو چل دے پے نے میرے نبی دا روزہ نہیں بنایا گیا جگہ جگہ بنے نہیں تواڈے پنڈاں تے شہراں دے اندر نبی پاک دے روزے میں تے موبائل اندر ایسی بھی میرے تصویر موجود ہے ایک گندی نالی گزر رہی ہے تے اوتھے نبی پاک علیہ السلام دا اوتے روزہ بنا میں اس گل دے اختلاف وچ نہیں جانا کہ جشن منانا ہے کہ نہیں منانا جائز ہے یا نہیں منانا جائز ایدیاں دلیلاں تے گلاں لینداں ہوندیاں رہن گیاں میں ایک درد دل رکھنا تے تیرے سامنے گل پیا کرنا یار ایک آنکھ ظلم نہیں میرے نبی دی توہین نہیں ہے نبی پاک دا نام لکھ کے تے چھڑیاں نال کٹ کے کھا لیا جاوے اوے اللہ دیا بندے میرے نبی دی توہین نہیں گندی نالی تے نبی پاک دا روزہ بنا اوے بنایا روزہ بنایا چوکاں چرستیاں چ بنایا نبی نالیاں تے بچایا بنایا تے رات نو ٹھڈے مار کے تحوی دتا گیا مینوں دس میں کینوں گستاخ آکھا مینوں دس میں کیدا گریبان پکڑا مینوں دس میں کیدے تے کیس کرا اج کوئی ناروے دا کمینہ کوئی ڈنمارک دا کوئی بے غیرت نبی پاک دا روزہ بنائے تے پھر ویڈیو بنا کے پھر رات نو توڑ کے سٹ دے وے ندی نالیاں چ مینوں دس تو ہڑتال کرنی ہے کہ نہیں کرنی مینوں دس تو مین روڈ بلاک کرنا ہے کہ نہیں کرنا حرمت رسول دے جامی قربان دے نعرے وجنے کہ نہیں وجنے اپنی ماری خیال ہی کوئی نہیں آپ بنانا ہے تے آپ ٹھا کے نالیاں چ سٹ دینا ہے کدی خیال نہیں آیا میرے نبی داد کعبے نو آن سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں بھئی شب معراج ملاقاتاں اچیاں اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے دیاں نمانیاں نو مار دیندے سن زندہ زمین دے وچ گاڑ دیندے سن دھیاں نو آن بچایا دھیاں دا مان ودایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے
درختاں وی آپ نو سلام کتنے جانوراں چل کے کلام کتنے روڑاں نو کلمہ پڑھایا پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو دوستو بزرگو اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے دوسری مرتبہ پھر حاضری دا موقع دیتا ہے میری مراد 173 دی پنڈ دی اس گاؤں دی جماعت انتظامیہ معاونین منتظمین احباب جماعت محترم بھائی قاری عابد منیر صاحب حافظہ اللہ علاقہ برد علماء محترم رانا قاری شہزاد صاحب مولانا سلیم شاکر صاحب مولانا اکرم صدیقی صاحب جتنے تسی احباب تشریف لے آئے ہو اللہ تعالیٰ توڑا سارے دا آنا مل بیٹھنا قبول فرما لے احباب زی وقار اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو کچھ بھی عطا کیتا وہ بڑا ہی اعلیٰ عطا کیتا ہے بڑا شان والا عطا کیتا ہے بڑا بے مثل اور بے مثال عطا کیتا ہے آپ دے اصحاب بھی اعلیٰ آپ دی ازواج بھی اعلیٰ آپ دی بنات بھی اعلیٰ آپ دی صحابیات بھی اعلیٰ آپ دا شجرہ نسب بھی اعلیٰ خاندان بھی اعلیٰ آپ دا شہر مکہ بھی اعلیٰ مدینہ بھی اعلیٰ آپ دا سونا سینہ بھی اعلیٰ تے پاک نبی دا مبارک پسینہ بھی بڑا اعلیٰ اللہ تعالیٰ نے آپ نو جو بھی عطا کیتا وہ بڑا اعلیٰ عطا جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے آپ دا مقام بڑا اعلیٰ ہے آپ دی شان بڑی اعلیٰ ہے اسی طرح آپ دا نام بھی بڑا اعلیٰ ہے اللہ تعالیٰ نے آپ نو نام بھی چن کے سونے سونے عطا کیتے نے بڑے پیارے پیارے نام عطا کیتے نے میں آج تواڈے سامنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے نامان دا تذکرہ کرنا ہے صحیح بخاری دی ایک حدیث تواڈے سامنے میں پڑھی ہے اس حدیث مبارکہ اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے 5 ناموں دا ذکر کیتا ہے آقا علیہ السلام دے 2 نام ذاتی نام نے ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم اے 2 ذاتی نام نے پھر آپ دے کئی ایک نام صفاتی نے کچھ قرآن مجید اندر موجود نے کچھ احادیث دے اندر موجود نے آپ ذرا توجہ فرمانا غور کریا جی اللہ دے قرآن تے محبوب دے سونے سونے ناماں دا ذکر سنا اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا اللہ رب العالمین نے میرے کریم آقا دے نام نامی اسم گرامی دا تذکرہ قرآن پاک اندر کیتا اور کئی ایک مقام آپ تے کیتا حضرات محترم دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے ہونگے بڑے بڑے وزیر ویکھے ہونگے بڑے بڑے مشیر ویکھے ہونگے بڑے بڑے گدی نشین ویکھے ہونگے انہاں دے تذکرے انہاں دے نام تانوں لبنگے نوائے وقت اخبار اندر یا دنیا دے کسے ڈائجسٹ دے اندر مگر میں قربان جاواں
میرے کملی والے دے تذکرے، میرے محبوب پیغمبر دا تذکرہ، میرے نبی دا ذکر خیر، میرے نبی دے سونے سونے نام تانوں لبن گے اللہ دے کلام اندر، اللہ دے پاک قرآن اندر لبن گے۔ اللہ اکبر، توجہ کریا جے، اللہ نے میرے نبی دے سونے سونے نام قرآن پاک اندر بیان کیتے نے، پھر انداز بڑا محبت والا اپنایا ہے، بڑا پیار والا اپنایا ہے۔ اللہ دی محبت دے انداز تے غور کرو، میں تانوں دسے ہیں نبی پاک دے دو نام ذاتی نام نے، اور تسی پورا قرآن پڑھ کے ویکھ لو، اللہ دے قرآن دی ایک آیت نو تلاوت کر کے ویکھ لو، اللہ اکبر، محبت دا انداز ہے وے۔ اللہ نے پورے قرآن اندر میرے نبی نو ذاتی نام نال مخاطب ہی نہیں کیتا، جدوں بھی مخاطب کیتا ایک وکھری صفت نال وکھرے نام نال مخاطب کیتا ہے۔ اللہ تعالیٰ نے کتے قرآن پاک چ نہیں آکھیا یا محمد یا احمد صلی اللہ علیہ وسلم، جدوں میرے نبی نو مخاطب کیتا ایک وکھری صفت دے نال، اے محبت دا انداز ہوندا ہے۔ 73 والیو اے اللہ اکبر، غازی آباد دے علاقے دے باسیو، چیچا وطنی دے باسیو، میری محبت دا جناب محبت دے نال پیغام سنیا جی، عقیدت والا پیغام، اے محبت دا انداز ہے۔ اللہ میرے نبی نو صفاتی نامہ نال مخاطب کر دینے، تسی جنہیں میرے سامنے بیٹھے جے، اکثریت نال اولاداں والے بیٹھے جے، جنہیں بیٹھے جے ماما والے بیٹھے جے، تسی اس گل نو چنگی طرح جان دیو، اللہ تعالیٰ نے کسے ماں نو بیٹا عطا کیتا، اس ماں نے بڑے چاہ نال اپنے بیٹے دا نام عبداللہ رکھیا، اپنے بیٹے دا نام عبدالرحمن رکھیا، مگر تسی جان دیو ماں اپنے بیٹے نو جدوں گھر بیٹھی بلاندی اپنے قریب سینے لہان واسطے، قریب بلان واسطے، ماں عبداللہ کہہ کے نہیں بلا رہی، ماں عبدالرحمن کہہ کے نہیں بلا رہی، بلکہ ماں محبت اندر آ کے کہندی میرا سونا پتر میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا، میرا شہزادہ پتر بریا میری گل سننا۔ محبت اندر آ کے انداز بدلے جا رہے نے، محبت اندر نام بدلے جا رہے نے۔ انجی کائنات دا رب میرے نبی نو سونے سونے نامہ نال مخاطب کردہ ہے، علیحدہ علیحدہ وکھریاں وکھریاں نامہ نال اللہ مخاطب کردہ ہے میرے پیغمبر نو۔ مثال دے طور تے نبی پاک علیہ السلام نے اپنے وجود تے ایک چادر اوڑھیے، اللہ فرماندے نے یا ایوہ المزمل، میرے سونیاں چادر اڑن والیا، میرے نبی نے اپنے وجود تے کمبل اوڑیا، اللہ فرماندے نے یا ایوہ المدثر، میرے سونیاں کمبل اڑن والیا، کیتے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، کیتے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ میرے نبی دے سونے سونے نامہ دا تذکرہ کر رہے نے، کتے میرے نبی نو مدثر آکھیا، کتے مزمل آکھیا، کتے میرے نبی نو شاہد آکھیا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی الاللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، کتے میرے نبی نو عزیز آکھیا، کتے حریص آکھیا، کتے رؤوف آکھیا، کتے رحیم آکھیا، بڑے سونے سونے نامہ نال پکاریا۔ اللہ اکبر، سونےو میرے نبی دے نام بڑے آلہ۔ اللہ اکبر، ذات محترم جی میں اللہ تعالیٰ نے پوری دنیا دے لوگاں دے وچوں میرے نبی دی ذات دا انتخاب کیتا تاجدار ختم نبوت بنان واسطے، انجی اللہ تعالیٰ نے اللہ اکبر ساری دنیا دے نامہ وچوں نام محمد دا میرے نبی واسطے انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم۔ حضرات محترم توجہ کریں، سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا، سارے نبیان دے نام بڑے سونے پر وکھرا نام کملی والے دا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، اگر تسی میرے وال توجہ کرو تے میں توڑے سینے ٹھارا گال سنا کے، اور سب نام پیارے نبیان دے
ਇਹਦਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸ਼ੋਰ ਘਟਾਇਆ ਜੀ। ਸਭ ਨਾਮ ਪਿਆਰੇ ਨਬੀਆਂ ਦੇ, ਅੱਲਾ ਦੇ ਸਾਰਿਆਂ ਵਲੀਆਂ ਦੇ, ਹੈ ਵੱਖਰਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ। ਅੱਲਾ ਦੇ ਬਾਦ ਜ਼ਮਾਨੇ ਵਿੱਚ ہے چرچا عام محمد دا، سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب کی گل بھوک لگی ہے تانوں؟ اللہ جاندا ہے، مینوں بھی بڑی لگی، اینوں بھی بڑی لگی ہے۔ کہہ لو یار سبحان اللہ، ایک باری کہو خاؤ جی مدنی صاحب مغرب تک نہ آن تے اسی پھر حلال ہوئیے، آ جان گے انشاءاللہ، جلدی آ جان گے۔ توجہ کرو سب۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراویں، وار کے تن دیاں لیراویں، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، مارا تے گل سمجھ رہے ہو نا، مارا کھا کے بھی چپ نہیں سی رہندا، تسی چنگے پلے چپ بیٹھے ہو، چنگے پلے۔ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی، تن جھلس گیا لاوے پھر بھی، تن جھلس گیا لاوے پھر بھی، نعرہ سریام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ سنگ دل بھی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل دے باندے، مکھ تک لیندے دل دے باندے۔ کافر بھی رات نو لک لک کے، دشمن بھی رات نو چھپ چھپ کے، آ سنین قرآن محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکھرا نام محمد دا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات محترم، میرے نبی دا نام بڑا پیارا ہے، بڑے سونے سونے نام اللہ نے میرے پیغمبر نو عطا کیتے۔ حدیث پاک کے چاند ہے، آقا فرماندے نے لی خمسۃ اسماء، فرمایا میرے 5 نام نے، 5 نام، انا محمد صلی اللہ علیہ وسلم، ایک میرا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ بڑا سونا میرے پیغمبر دا نام، بڑا پیارا میرے پیغمبر دا نام، بڑا مٹھا میرے پیغمبر دا نام، بڑا سچا میرے پیغمبر دا نام، بڑا اچا میرے پیغمبر دا نام۔ اس نام دا تذکرہ مولا کریم نے قرآن پاک اندر 4 مقامات تے کیتا ہے۔ اللہ دا قرآن سنیا جدرا، اللہ فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ۔ اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِن رَبِّهِمْ۔ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا محمد الرسول اللہ
والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ نبی پاک علیہ السلام دا بڑا سونا نام ہے، اللہ اکبر۔ نبی پاک دی ولادت بسعادت ہوئی تے ماں جی نے اور دادا جی نے مل کے میرے نبی دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ بعد روایات چاہتا ہے نبی پاک دی آمد تو پہلا انہاں اللہ نے محفوظ رکھے ہے، کسے دے حصے چانی نہیں دیتا، جویں اللہ تعالی نے ختم نبوت دا تاج میرے نبی واسطے خاص کیتا، اے نام بھی میرے نبی واسطے خاص کیتا۔ اللہ اکبر۔ حضرات محترم نبی پاک علیہ السلام واسطے اس نام نو اللہ نے چن لیا، اس نام دا انتخاب کر لیا تے دادا جی دے دماغ وچ اللہ نے پا دیتا ہے نام، ماں دے جناب پا دماغ وچ پا دیتا ہے اللہ نے نام، تے ماں جی نے تے دادا جی نے مل کے میرے نبی دا بڑا سونا نام رکھ دیتا ہے۔ اللہ اکبر۔ 7واں دن ہویا تے مکے والے چودھری آ گئے دعوت کھان واسطے، نبی پاک دے چاچے تائے اکٹھے ہو کے مکے دے نواب آ گئے، اللہ اکبر، دعوت تے بہ گئے نے تے نبی پاک دے دادا نو کہن لگے سردار عبد المطلب مبارک ہوئے، اللہ نے تینوں بڑا سونا لال عطا کیتا ہے، سردار جی تانوں مبارک ہون۔ اللہ اکبر۔ سنیا تواڈے عبداللہ دے گھر دے اندر تواڈے مرحوم بیٹے دی اللہ نشانی عطا کر دیتی ہے، ذرا وکھاؤ تے صحیح سانو اپنا لال، وکھاؤ تے صحیح سانو اپنا پوتا، تے وی دسو نا اپنے پوتے دا نام کی رکھیا جے۔ مشرکین مکہ دا وی یہ وتیرا سی، او 7ویں دن دعوت وی بناندے سن، اللہ اکبر، جنوں ساڈے جناب نبی پاک علیہ السلام نے سنت قرار دیتا، حقیقے دے نام تو سنت قرار دیتا، اللہ اکبر، اور 7ویں دن اپنے بچے دا نام ہی رکھیا کردے سن۔ سردار عبد المطلب دسنا نام کی رکھیا ہی پوتے دا، تے سردار جی سن کے اگوں کہن لگے اے مکے والے ہو، میں اپنے پوتے دا نام محمد رکھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ جدوں نبی پاک دا نام سنیا نا انہاں لوگاں نے تے تعجب اندر آ گئے، نام سنیا نا انہاں لوگاں نے حیران ہو گئے، انج دا نام تے اج تک کدے کسے دا سنیا ہی کوئی نہیں، ایڈا سونا نام انہاں نوں کتھوں لب گیا؟ تے کہن لگے سردار بڑا عجیب جہا نام نہیں رکھ لیا، سانو تے بڑا عجیب لگدا پیا ہے، بڑا اوکھا جہا نام لگدا پیا ہے، تینوں چاہیدا سی تو عبد العزا رکھ لیندا، عبد مناف رکھ لیندا، کی نام رکھ لے اللہ دیا بندیا؟ کئی بندے حسد دے مارے وی تے ہوندے نے، او عربی نو سمجھن والے لوگ سن، او نہ سمجھے تے نام ہی بڑا انوکھا تے بڑا نرالا ہے، جڑا نام بولے گا او تعریفاں کرن لگ جائے گا، جڑا نام بولے گا صفتاں بیان کرن لگ جائے گا، ایڈا سونا نام انہاں دے سے اندر آ گیا، تے حسد دے مارے کہن لگے نہیں نہیں نا ساڈی سمجھ وچ نہیں پیا آندا، تے سردار عبد المطلب نے انہاں نوں اندر بلا لیا اور انج نبی پاک نو چوک کے گودی چ لے کے آئے میرے پیغمبر نو، تے کہن لگے مکے والے ہو تکو نا میرے بیٹے وال، ایک نظر ویکھو نا میرے پوتے وال، تے پھر انصاف نال جواب دیو میرے پوتے دا نام میں ٹھیک رکھیا یا غلط رکھیا ہے؟ اللہ اکبر۔ حضرات محترم میرے نبی دا نام رکھیا گیا ہے، تے بابا جی میری جماعت دے بہت بڑے شاعر بابا جی سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ باب دے اللہ دے ولی، انہوں نے بڑی کمال گل کیتی ہے، ترجمانی کیتی، کہ نبی جی دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے، کی نام بچے دا رکھیا رکھایا ہے، کی نام پوتے دا رکھیا رکھایا، دادے نے سن کے تے اگوں سنایا، میں پوتے دا نام ہے محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے ککارے، محمد جا سنیا تے پہ گئے ککارے، نبی جی دے دادے نو کہندے
نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے بھی ساڈے تے نزدیک اوکھا جے آئے ساڈے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اسدا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وسلم اللہ اکبر حضرات محترم میرے نبی دا نام اسم گرامی بڑا پیارا ہے بڑا محبت والا نام ہے بڑا عقیدت والا نام بڑا سونا پینے پیغمبر دا نام ہے اور اس نام دا معنی بڑا اچھا ہے اللہ اکبر کی معنی ہے محمد دا صلی اللہ علیہ وسلم تعریف کیا گیا جدی اپنے بھی تعریف کرن جدی بیگانے بھی تعریف کرن جدی یار بھی تعریف کرن جدی اغیار بھی تعریف کرن جدی سجن بھی تعریف کرن جدی دشمن بھی تعریف کرن جدیاں تعریفاں آسمان والے کرن جدیاں تعریفاں زمین والے کرن جدیاں تعریفاں ہواواں والے کرن جدیاں تعریفاں فضاواں والے کرن خشکیاں دی زبان تے جدیاں تعریفاں تر تری تے رہن والیاں دی زبان تے جنہاں دیاں تعریفاں اللہ اکبر اوے میرے نبی دا نام ایڈا اچا تے سچا تے کھرا تے سونا تے مٹھا نام ہے جدا نام سن کے تعریفاں سارا جگ کردا اے میرا سونا عرشاں دا رب کردا اے ایڈا سونا نام ہے میرے پیغمبر دا توجہ کریا جے مکے والے جڑے نا انہاں میٹنگ بلا لی تے اکٹھے ہو کے بیٹھ گئے کہن لگے یار بڑی عجیب جی گل ہے ایک پاسے اسی دشمنی رکھنے ہاں اور کہنے ہاں لو جی محمد انج کردا ہے صلی اللہ علیہ وسلم اسی دشمنی نبھا رہے ہاں مخالفت کرنے ہاں اسی جناب بیعت رکھنے ہاں تے دوجے پاسے اپنی مجلس وچ بیٹھ کے کہن لگ پینے محمد انج کردا تے جدوں دا نام لینے ہاں تے اسی تعریفاں کرن لگ جانے او دیاں صفتاں کرن لگ جانے یا دشمنی نبھا لو یا تعریفاں کر لو یا مخالفت کر لو یا او دیاں صفتاں بیان کر لو کی کر دیو تعریفاں بھی کیتی جاندے ہو بدخوئیاں بھی کیتی جاندے ہو لہذا کی کیتا جائے او بہ گئے تے شیطان نے انہوں نے مشورہ دیتا انج کرو نا تسی نا ہی بدل چھڈو انہاں بہ کے میٹنگ بلا کے کہن لگے اج تو بعد اسی محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم اج تو بعد اسی کہاں گے مزمم استغفر اللہ معذر نبی پاک دا نام بدل دیتا ہے نا ظالمہ نا مزمم دے نام تو بلان لگ پہ نبی پاک علیہ السلام دے صحابہ نو خبر ہوئی میرے پیغمبر دا صحابی پریشانی دے عالم اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے کول گیا نا تے کہن لگا سونیا محبوبہ اللہ دے نبی جی اے جڑے مکے دے مشرک جے پتہ لگیا جے میں بڑا پریشان ہو گیا سن کے بڑا غم زدہ ہو گیا اے جڑے مکے دے مشرک نے وہ بڑی عجیب گل کرن لگ گئے نے پر میں کی کہندے نے سونے انہاں ظالمہ تہاڈا نام ہی بدل دیتا ہے وہ کہندے نے مزمم انج کردا ہے مزمم نے دعویٰ کر دیتا ہے سونے ہمیں بڑی تکلیف ہوئی ہے تہاڈا نام بدلی پھردے نے تے نبی پاک نے سہائے سونے تیری حکمت تو قربان جاواں تیری بصیرت تو صدقے جاواں سوچاں تے فکراں تو صدقے جاواں صحابی پریشان ہے کہندا سونے ہمیں بڑی پریشانی ہے جدوں تہاڈا نام وگاڑ دینے تے میرے دل تے چوٹ لگدی ہے اللہ اکبر تے جڑا جڑا ایمان والا ہے او دے کولوں نبی پاک دی توہین کدی برداشت نہیں ہوندی حضرات محترم کہن لگے سونیا میں پریشان ہاں تے میرے آقا کمال حکمت لڑائی نہ آقا فرماندے نے پریشان نہ ہو میرے سونیا تو پریشان ہے خوش ہو جا اللہ دا ایڈا فضل ہویا ہے میرے اوتے اللہ نے انہاں مشرکاں دی زبان تو میرا نام جی بچا لیا ہے اللہ اکبر او کسے مزمم نو برا کہندے نے تے مینوں رب نے محمد بنایا ہے او کسے مزمم نو برا کہہ رہے نے تو پریشان ہے اسی مزمم ہے ہی نہیں میں تے مزمم ہے ہی نہیں میں تے محمد ہاں صلی اللہ علیہ وسلم حضرات توجہ کریا جے غور کریا جے میرے وال ویکھو اللہ اکبر نبی پاک علیہ السلام نے کیسی حکمت دی گل کیتی ہے
دو جملے بولے میرے پیغمبر نے تے صحابی دی ٹینشن ہی مکا چھڑیے، پریشانی ختم کر دیتی ہے۔ ساڈے جناب نبی پاک دی سیرت تے غور کرو نا، میرے پیغمبر انج لوکاں دیاں گلاں نو اپنے ذہن تے سوار نہیں سی کر دے، نکی نکی گل تے لڑائیاں نہیں سی پا لیندے۔ میرے پیغمبر در گزر کریا کر دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نا وقت لنگایا کر دے، فرمایا کوئی گل نہیں، حالاں میرے نبی دے علم اندر ہے، او مینوں مزمم کہندے نے، نبی پاک دے علم اندر ہے، او میرا نام وگاڑ دے نے، پر نبی پاک فرماندے نے نہ پریشان ہو، او مزمم نو برا کہندے نے، میں مزمم ہے ہی نہیں، سانو کیڑا مسئلہ ہے دے نال۔ جدوں بندے نے گل مکانی ہوے تے ایویں ہی مک جاندی ہے، تے جے بندے نے لڑائی پانی ہوے تے پھر جویں مرضی پا لو۔ ساڈا اتنے مسئلہ ہے صلح ہو رہی ہوندی ہے، گلاں طے ہو گئی ہوندیاں، اسی نواں نقطہ پٹ دینے ہیں وچ آ کے، نہیں انج بھی ہونا چاہیے، صلح ہوندی لڑائی پوا کے ٹر جانے ہیں۔ اور نہیں بھائیو لڑائیاں مکایا کرو، مسئلے ختم کریا کرو۔ اللہ دے نبی میں پریشان ہاں تانوں مزمم کہندے نے، فرمایا نہ پریشان ہو، اسی مزمم ہے ہی نہیں، کئی جان خاں۔ میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ فرماندے نے کہ جامعہ محمدیہ اکاڑے پڑھ دے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا انج لیٹے ہوئے چار پائی تے ایک لڑکا طالب علم دوڑ کے آ کے کہندا استاد جی، ہاں جی، کہنے لگا استاد جی فلانا جڑا مولوی انہیں تانوں بڑیاں گالاں دتیاں تے استاد جی سیدھے ہو کے بیٹھ کے ہسن لگ گئے تے کہندے استاد جی تسی ہسی جاندے انہیں گالاں دتیاں، کہندے ہسدا اس گل تے ہاں انہیں دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں، انہیں گالاں دتیاں نے میں لئیاں ہی کوئی نہیں، لوگ گل مک گئی جی۔ خلیفۃ المسلمین عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے ہیں، ایک بندے دے پیر تے پیر آ گئے، انہوں پتہ نہیں بھی یہ وقت دا خلیفہ ہے، پیر تے پیر آیا نا، وہ مڑ کے کہندا تو انا ہے، تے آپ فرماندے نہیں بھائی میں انا نہیں، مینوں نظر آندا ہے، ٹر پے پچھوں شورتیاں پھاڑ کے انہوں کٹنا شروع کرتا بھی توں وقت دے حکمران نال بدتمیزی کرنا ہے بھائی، مڑ کے او کیوں مار دیو، کہنے لگے امیر المومنین وقت دا حکمران ہے، پنڈ دا چودھری نہیں، علاقے دا کونسلر نہیں، ایتھے تے بندے نو بندہ نہیں جان دے، جدے کو گڈی آ جائے کوٹھی آ جائے جدوں چار پیسے لب جانو آندا بندے دی کیڑی حیثیت ہے، ساڈی شان ہے، باقی سارے کمی نے، وقت دا حکمران ہے کیوں مار دیو، اکھے جی نے تانوں انا آکھیا، کہنے لگے پھر کی ہو گیا، انہیں پوچھیا بھی تسی انے ہو تے میں آکھیا میں انا نہیں، گل ختم ہو گئی۔ لڑائیاں نہ پایا کرو، جھگڑے نہ ودایا کرو، لڑائیاں ختم کریا کرو۔ میرے پیغمبر دا صحابی کہندا آقا جی او تانوں مزمم کہندے نے، فرمایا میں مزمم ہے ہی نہیں، سانو کادی پریشانی ہے، او کہندے جاون مزمم نو برا، اسی مزمم ہے ہی نہیں، تو ٹینشن نہ لے، پریشان نہ ہو، توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، میرے نبی دا بڑا سونا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، اس نام دا ادب وی کریا کر، اس نام دا احترام کریا کر، اس نام دی قدر کریا کر، توجہ کریا جے کیویں ادب کرنا ہے۔ پہلے نمبر تے تا جدوں میرے نبی دا نام آ جائے تیرے سامنے تے میرے نبی دا نام سن کے درود پڑھنا ہے، درود پڑھنا ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات تے، جیڑا بندہ جاننا ہے، جیڑا بندہ میرے نبی دا نام سن کے اللہ اکبر جان بوجھ کے درود نہ پڑھے، وہ بندہ بڑا وڈا بخیل بندہ ہے، بڑا وڈا لعنتی بندہ ہے، بڑا وڈا کمینہ بندہ ہے۔ درود پڑھیا کر میرے نبی دا نام سن کے، اللہ اکبر۔ اج تک تے لوکاں کو تسی سنیا ہونا ہے یہ وہابی لوگ نے، یہ درود دے اونجی منکر نے، درود پڑھ دے کوئی نہیں، درود کہندے کوئی نہیں۔ میں اپنے علماء دی موجودگی اندر اپنے سٹیج تے بیٹھ کے باوضو بیٹھ کے کہہ رہا جڑا میرے نبی دا نام سن کے درود نہ پڑھے او لعنتی ہوندا جے، او کمینہ ہوندا جے، او بخیل ہوندا جے۔ میں نہ درود پڑھیا کر سنیا، ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر، درود بڑھانا نہیں، درود نبی پاک علیہ السلام والا پڑھنا ہے جڑا میرے نبی نے سکھایا۔ درود پڑھیا کر، درود دے بڑے فائدے نے، جڑا بندہ اخلاص نیت دے نال ایک مرتبہ میرے نبی دی ذات تے درود پڑھے، اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتاں نازل کر دینے، اللہ ان دے 10 درجات بلند کر دیندے نے، اللہ ان دے 10 گناہ بھی معاف کر دیندے نے۔ درود دے بڑے فائدے نے، درود دے اوے میرے نبی دی ذات تے درود پڑھیا کر، اللہ تعالیٰ تیرے گناہ بھی معاف کر دین گے اور اللہ تعالیٰ تیریاں پریشانیاں بھی مکا دین گے۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے،
آندے نے پڑھ دے نہیں میں نا بھائی پڑھو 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 پڑھیے آپ درود پڑھیے نبی پاک دی ذات تے نبی پاک فرماندے صحیح الجامع دی حدیث ہے آپ نے فرمایا جیڑا صبح تے شام 10 مرتبہ میرے تے درود ابراہیمی پڑھ دا ہے نا درود ابراہیمی میری ذات تے آقا علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو میری سفارش دا حقدار بنا چھڑے گا ایڈا وڈا عمل ہے درود پڑھنے والا میں کیوں نہ پڑھا اللہ کہندا ہے درود پڑھو میرے نبی تے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یارے غار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا رج کے دیدار لئیے تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اللہ اکبر میرے نبی دا نام سن کے درود پڑھنا ہے ادب کرنا ہے اس نام دا حیا کرنا ہے قدر کرنی ہے اس نام دی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے نبی دے نام دا کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے صلح حدیبیہ دا موقع ہے اور نبی پاک علیہ السلام مشرکین مکہ نال معاہدہ کیتا میرے پیغمبر نے انہاں عہد کر لیا ہے اور معاہدہ تحریر ہون لگا ہے آقا فرماندے نے علی جی سنیا محبوبہ فرمایا لیا نہ قلم اللہ اکبر تے جڑا معاہدہ ساڈا ہو گیا مشرکین مکہ نال اینو ذرا تحریر کر دے جی سنیا میں تحریر کرنا دسو کی لکھنا ہے آقا فرماندے نے لکھ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام تو آغاز کرنا لکھیا نبی پاک فرماندے نے علی سونیا لکھنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر جناب علی نے میرے نبی دا نام لکھیا تے مکے دا جڑا سفیر ہے نا مشرکین مکہ دا وہ بول پیا کہن لگا جی یہ کی لکھ دے پیو فرمایا معاہدہ لکھ دے پیا کہن لگا جی معاہدہ لکھو پر تہاڈا نام رسول اللہ نہ لکھو اللہ اکبر یار میں اللہ دا سچا نبی رسول ہاں ہن کا دا اعتراض دے گلاں سی تہاڈیاں ساریاں من لیاں ہن کیوں نہیں لکھن دیندے کہن لگے جی اسی نہیں لکھن دینا کیونکہ اسی تانوں رسول مندے کوئی نہیں اسی تانوں نبی پیغمبر مندے کوئی نہیں اللہ اکبر اللہ دیو بندیو میں اللہ دا سچا نبی ہاں کہندا جی تسی ہوو گے اللہ دے نبی پر ساڈا تہاڈے نال اختلاف ہے اسی تانوں نبی نہیں مندے اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے حضرات محترم اس بندے نے ایک جملہ ایتھے بولے ہے شاید کہ تیرے سینے چ اتر جائے تے تیرے جناب دل دے اندر اتر جائے تے تینوں سمجھ آ جائے گل دی او کہن لگا جی اختلاف ہی ساڈا تہاڈا تے ہی ہے اسی تانوں رسول نہیں مندے تسی کہندے ہو میں اللہ دا نبی ہاں تے اگر تانوں مان لئیے اللہ دا رسول پھر اسی کون ہونے تانوں روکن ٹوکن والے جدوں مان نہیں لیا تانوں اللہ دا نبی پھر اسی کون ہونے اختلاف بنان والے جدوں تانوں رسول مان لیا پھر تے سانوں تہاڈیاں ساریاں مننیاں پین گیاں تہاڈی تابعداری کرنی پے گی تہاڈی غلامی چ زندگی گزارنی پے گی کی سمجھ آئی اس دور دے مشرک نو اے باپ دا علم ہے جے رسول اللہ پڑھ لئیے رسول اللہ مان لئیے تے پھر تابعداری کرنی پیندی ہے پھر کہنا مننا پیندا ہے اللہ اکبر اسی جدی پشتی مسلمانہ خاندانی مسلمانہ 50-60 سال دی عمراں گزاری بیٹھے ہاں اللہ اکبر کلمہ بھی پڑھی جانے ہاں پر اللہ دے نبی دا کہنا ایک بھی نہیں مندے کلمہ بھی پڑھی جانے ہاں نبی پاک دی اطاعت بالکل نہیں کر دے اللہ اکبر کلمہ پڑھنے ہاں پر ناپ تولے چ کمیاں بھی کرنے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے چوریاں بھی کیتی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں یتیماں دا مال بھی کھادی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے بیوہ عورتاں دی عزتاں بھی لٹی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے لوکاں دی غیرتاں تے ڈاکے بھی ماری جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے فراڈ بھی کیتی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے دھوکے بھی کیتی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے لوکاں دے مال بھی ہڑپ کیتی جانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے ماں باپ نو کتا کہہ کے بھی بلانے ہاں کلمہ بھی پڑھی جانے ہاں تے بیٹیاں بہناں دے حق بھی کھادی جانے ہاں اوے نا ویریا جے کلمہ پڑھیا کملی والے دا تے پھر تابعدار بھی بن کملی والے
والے دا کتھے یاد آئے اللہ دے ولی قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کردے سن سادے لفظ اندر او جیدا کلمہ پڑھیندا اے او دے آنکھے بھی لگیندا اے جنوں رسول منیندا اے نا او دا کہنا بھی منیندا اے میرے پیغمبر نو رسول منیا ہی سنیا پھر میرے نبی دی تابعداری وچ زندگی گزار میرے نبی دا سچا عبادار بن جا اطاعت کریا کر کملی والے دی او کافر نو سمجھے اس گل دی جے رسول مان لیا گلاں ساریاں مننیاں پینیاں نے رسول نہیں جی پیار بڑا ہے جی سانو پیار بڑا ہے عقیدت بڑی ہم عاشق رسول ہوتے ہیں یہ عمل والی گل کرو نا تے پھر اسی بالکل نہیں مننی ابا مینوں تیرے نال پیار بڑا ہے میں جان دے چھڈاں ابا کہے پت پانی چاہیے ابا پانی نہیں منگنا میرے کو اور سارا کچھ جی قربان ہے کمال دی اطاعت نہیں کمال دی عباداری نہیں ایک کادی محبت تے کادی عقیدت ہے آخر میں صدقے تے قربان جانی ہاں جی عمل والی گل کیتی تے میں پھر سیدھی ملتان جانی ہاں او بھائی یہ کوئی محبت نہیں کوئی عقیدت نہیں کوئی الفت نہیں شادی بیاہ تے برادری راضی کر کے حضور دی حدیث نو پیچھے کر دیویں سجن راضی کرنے واسطے شراباں چلاویں آکھیں حدیث ٹھیک ہے قرآن کہندا ہے منع کردا ہے پر کی کریے برادری دے مسئلے نے کوئی تینوں اللہ دے نبی نال محبت نہیں پیار نہیں ایویں فراڈ نہ کریا کر دھوکھے دے نعرے مارنا ہے محبت دے عقیدت دے دعوے کرنا ہے مینوں بڑا پیار ہے نبی پاک علیہ السلام دی محبت تیرے سینے چ ہوندی برادری اگے نہ ہوندی میرے پیغمبر دی حدیث اگے ہوندی اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے کافر نو اس بات دی سمجھے یہ کلمہ پڑھ رہا تے گلاں مننیاں پینیاں نے خدا را تسی بھی سمجھ جاؤ اس گل نو نبی پاک دا کلمہ پڑھیا ہے تے تابعداری بھی کرنی ہے تابعداری بھی کرنی ہے اگلی گل بھی سننے والی ہے اللہ اکبر ہائے میرا نبی کتنا غفور رحیم میرا نبی حضرات محترم کتنا محبت کرنے والا پیار کرنے والا ہے اللہ اکبر میرا نبی کتنا رؤوف رحیم ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام صلح پسند سن میرے پیغمبر علیہ السلام اتحاد نو فروغ دیندے سن محبت نو فروغ دیندے سن اللہ اکبر ایتھے پتہ ہے کی ہوندا ہے کسے مولوی صاحب دے نال 4-5 القابات بہتے نہ لکھے جاون تے مولوی جی ناراض ہو جاندے نے ایتھے کسے چودھری صاحب دے نال جناب 4 تورے نہ لائے جاون استقبال نہ کیتے جاون چودھری جی ناراض ہو جاندے نے مگر قربان جاواں کملی والے پیغمبر تے فرمایا علی سونیا جی سونیا محبوبہ چل یار میں اللہ دا سچا نبی ہاں اس گل وچ شک کوئی نہیں اے من لین پھر بھی میں نبی ہاں اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول ہاں چل یار یہ نہیں گل تے ساڈے نال صلح کر دے نے اتفاق ہوندا ہے نا ساڈا پسندر تے چل تو مٹا دے رسول اللہ تے اوتھے بن عبداللہ لکھ دے محمد الرسول اللہ مٹا دے تے محمد بن عبداللہ لکھ دے صلی اللہ علیہ وسلم چل علی پیارے آپاں نو صلح چاہیے تے میرے علی فرماندے نے آقا جی اور جڑا مرضی حکم دے لو علی قربان جاوے پر سونیا توڑے نام تے سیائی علی کو نہیں پھری جائے گی میرے علی میں علی دے ہتھاں دے اندر اتنی طاقت نہیں ہے میرے چینی ہمت نہیں قوت نہیں کہ میں توڑے نام تے سیائی پھیر جاواں میں توڑی رسالت تے سیائی کدی نہیں پھیر سکدا اللہ دے نبی جی مینوں حکم کرو میں بچے شہید کروا دیواں تسی حکم کرو میں جان دا نذرانہ پیش کردا اوے جاننا 73 والیا گردو نواں تو آن والیا میں عام بندے دی گل نہیں پیا کردا میں شیر خدا دی گل پیا کرنا وا عام بندے دی گل نہیں میں فاتح خیبر دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں نبی پاک علیہ السلام دے ویر دی گل پیا کرنا حضور دے داماد دی گل پیا کرنا میں حسنین کریم دی ابو جان دی گل پیا کرنا میں سیدہ زہرا دے سر دے تاج دی گل پیا کرنا میں فاتح خیبر دی گل تینوں سنایا سونیا میرے ہاتھ تے چینی طاقت نہیں ہے کہ تواڈے نام تے سیائی پھیر جاواں اللہ دے نبی اور جو مرضی حکم دے لو پر علی دی ہتھاں چینی ہمت نہیں تواڈے نام تے سیائی پھیر جائے بڑے درد دل نال ایک پیغام دین لگا 73 والیا شاید تیری سمجھ اندر آئے اوئے میرے علی اچ ایڈی طاقت نہیں کہ میرے نبی دے نام تے سیائی پھیر جاوے او بھی اللہ دے نبی دے حکم دے باوجود اوئے سونے آج لوکاں چ ہمت آ گئی ہے ویکھیا نہیں تسی میڈیا تے 12 ربیع الاول دا دن سی ایڈے ایڈے وڈے وڈے کیک بنائے گئے سن اتے حضور دا کلمہ لکھیا گیا میرے نبی دا نام لکھیا
دسیا گیا تے مولویاں چھریاں نال کٹ کے آپ کھا لیا جے اللہ اکبر کٹ کٹ کے میرے نبی دے نام نو کھادا گیا قیامت کیوں نہ آ گئی آسمان کیوں نہ زمین تے ڈگیا تے زمین کیوں نہ پھٹ گئی میرے علی دی ہتھاں چ اتنی جرأت نہیں کہ میرے نبی دے نام تے سیاہی پھیر جاوے ایتھے چھریاں چلدیاں پیاں نے ایتھے چاقو چلدے پے نے میرے نبی دا روزہ نہیں بنایا گیا جگہ جگہ بڑے نہیں تواڈے پنڈاں تے شہراں دے اندر نبی پاک دے روزے میں تے موبائل اندر ایسی بھی میرے تصویر موجود ہے ایک گندی نالی گزر رہی ہے تے اوتھے نبی پاک علیہ السلام دا اوتے روزہ بنا میں اس گل دے اختلاف وچ نہیں جانا کہ جشن منانا ہے کہ نہیں منانا جائز ہے یا نہیں منانا جائز اے دیاں دلیلاں تے گلاں علیحدہ ہوندیاں رہن گیاں میں ایک درد دل رکھنا تے تیرے سامنے گل پیا کرنا یار ایک آنکھ ظلم نہیں میرے نبی دی توہین نہیں ہے نبی پاک دا نام لے کے تے چھریاں نال کٹ کے کھا لیا جاوے اوے اللہ دیا بندیا میرے نبی دی توہین نہیں گندی نالی تے نبی پاک دا روزہ بنا اوے بنایا روزہ بنایا چوکاں چرستیاں چ بنایا ندی نالیاں تے بچایا بنایا تے رات نو ٹھڈے مار کے ٹہا وی دتا گیا مینوں دس میں کنوں گستاخ آکھاں مینوں دس میں کیدا گریبان پکڑا مینوں دس میں کیدے تے کیس کرا اج کوئی ناروے دا کمینہ کوئی ڈنمارک دا کوئی بے غیرت نبی پاک دا روزہ بنائے تے پھر ویڈیو بنا کے پھر رات نو توڑ کے سٹ دے وے ندی نالیاں چ مینوں دس تو ہڑتال کرنی ہے کہ نہیں کرنی مینوں دس تو مین روڈ بلاک کرنا ہے کہ نہیں کرنا حرمت رسول تے جان وی قربان دے نعرے وجنے کہ نہیں وجنے اپنی ماری خیال ہی کوئی نہیں آپ بنانا ہے تے آپ ٹھا کے نالیاں چ سٹ دینا ہے کدی خیال نہیں آیا میرے نبی دا ادب بھی ضروری ہے کہ نہیں اللہ فرماندے نہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے لوگو میرے نبی دی ذرا جنی وی تسی بے ادبی کیتی ان تحبط اعمالکم تواڈے اعمال میں ردی علی ٹوکری تے سٹ دیاں گا نہیں چاہیے ایسیاں نیکیاں مینوں جے دل وچ میرے نبی دا ادب نہ موجود ہوے میرے نبی دا حیا موجود نہ ہوے اوے سکھ میرے علی پاک تو ادب دا کرینا سکھ میرے علی پاک کو ادب دیاں گلاں سونیا جان دینی قبول ہے پر تواڈے نام تے سیاہی نہیں پھیر سکدا اللہ دیا بندیا اللہ اکبر محبت والیاں گلاں کریا کر پیار والیاں گلاں کریا کر اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نام دا ادب وی کرنا ہے احترام اچھا کیڈی عجیب گل ہے کیتی سارا کچھ آپ جاندا ہے تے آندا ہے وہابی بڑے گستاخ نے کمال نہیں ویسے اے بڑے گستاخ نے جی انج دے ہوندے نے انج دے ہوندے نے انج دے ہوندے نے اسی تے نبی پاک دا روزہ نہیں ٹایا اسی تے حضور دا نام لکھ کے کیک نہیں اتے کٹ کے جناب چھریاں نال کھادا اسی تے عورت سجا کے ملتان چور بنا کے نہیں بوائی اسی تے ایک نبی پاک دے امتی کلمہ پڑھن والے نو کالا چولا پوا کے اوتھے جناب ابلیس بنا کے سوٹیاں لاہور وچ نہیں ماریاں 12 ربیع الاول نو اسی ادب کرنے ہاں پیغمبر دا حیا کرنے ہاں بس اینی گل ہے اسی نبی نو اللہ نال نہیں ملاندے اسی اللہ نو حاجت روا مننے ہاں نبی پاک نو اپنا رہنما مننے ہاں فرق تیرا میرا اینا ہے اوے اللہ دیا بندیاں میرے ویری اپنے اعمال نہ ضائع کر اپنے اعمال نہ برباد کر میرے نبی دا ادب کریا کر میرے علی کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے اللہ اکبر اپنا میرے اچھا علی کر دے ہو تے علی پاک دا عقیدہ کون اپنائے گا میرے علی دے نام دے قصیدے پڑھ دے ہو علی پاک دی سیرت کون اپنائے گا میرے علی تے نبی پاک دے نام تے سیاہی پھیرن نو چنگا نہ جانن تے تو چھریاں پھیر کے آکھے میں علی والا اے ویخ میں ہی علی والا جنہیں علی پاک دی نماز نو اپنایا جنہیں علی پاک دی زکاة نو اپنایا جنہیں علی پاک دی سیرت نو اپنایا اللہ اکبر اے بھی ساڑھے تے ہی فتوہ ہے اے علی پاک نو بھی کوئی نہیں منو دے پتہ نہیں کیویں منانا ہے تسی اللہ اکبر علی سونے پہ کردہ اور ناڑے فاتح بردہ جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا جگ سارا جان دائے وہاں بھی نوکر ہے دردا کیوں دور دور رہنا ہے اور نہیں کول میرے بین آئے اس لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مکدی مکا دیواں نالے ٹک اجلا دیواں
جتی سونے ہے دردی ہے تاج میرے سردا جتی سونے ہے دردی ہے تاج میرے سردا توجہ کرے آج غور کرے آج آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم حضرات محترم بڑا سونا میرے پیغمبر دا نام دوسرا نبی پاک دا نام آقا فرماندے نے انا احمد صلی اللہ علیہ وسلم اے بھی میرے نبی دا بڑا پیارا نام ہے اے دا ذکر بھی اللہ نے قرآن پاک کیتا ہے اللہ فرماندے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو خوشخبری سنا رہے نے فرمایا لوگوں میں تنو خوشخبری دین واسطے آیا میرے بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم اے بڑا پیارا نام ہے اے دا معنی پتہ ہے کیے اللہ اکبر اے دا معنی ہے سارے جگ تم ود کے اللہ دیاں تعریفاں کرنے والی ذات اللہ دی حمد بیان کرنے والی اللہ تعالیٰ دی ثنا بیان کرنے والی ذات ہے حضرات محترم محمد دا معنی صلی اللہ علیہ وسلم جدی سارا جگ تعریف کرے تے احمد دا معنی جڑا جگ تو ود کے رب دیاں تعریفاں بیان کرے اے میرے پیغمبر دا سونا نام ہے میرے نبی دا پیارا نام ہے میرے نبی دا مٹھا نام ہے توجہ کرے آج غور کرے آج مسلمان بھائیو نبی پاک علیہ السلام دا اے بھی نام بڑا سونا ہے ایک روایت چاندہ ہے زمین تے میرے پیغمبر دا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم اور آسمان تے میرے نبی دا نام احمد ہے صلی اللہ علیہ وسلم اور اس نام دا معنی جناب اللہ دیاں تعریفاں بیان کرنے والا اور سونے ہاں میرے نبی دی سیرت تے غور کریا کر میرے پیغمبر زندگی دا کوئی ایسا لمحہ ہی نہیں سی گزار دے کہ اللہ دیاں تعریفاں نہیں سی بیان کر دے اللہ اکبر نبی پاک علیہ السلام زبا بیدار ہوندے تے آقا علیہ السلام دی زبان تے پہلا جملہ رب دی تعریف دا ہوندا الحمدللہ الذی احیانا بعد ما ماتنا و الیہ النشور اللہ تیریاں تعریفاں مولا تیریاں تعریفاں جن نے موت دے منہ وچوں واپس دوبارہ مینوں زندگی دتی دوبارہ مینوں اٹھن دی طاقت دتی ہے حضرات محترم اٹھدیاں بیندیاں چلدیاں پھردیاں اللہ دیاں تعریفاں بیان کرنے والا میرا پیغمبر ہن توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو اللہ اکبر اے ویکھیا جے نبی پاک علیہ السلام جدوں وی کسے بلند جگہ ول جاندے اونچی جگہ تے سیڑھیاں چڑھ دے تے آقا ہر قدم تے کیا کر دے اللہ اکبر تے جدوں نیچے اتر دے سیڑھیاں ہر قدم تے کہندے سبحان اللہ اللہ اکبر امت نو ہی درس دیتا ہے فرمایا جدوں سیڑھیاں چڑھو بلند جگہ تے جاؤ اللہ اکبر کہنا ہر قدم تے جدوں نیچے اترو ادوں اللہ سبحان اللہ کہنا ہر قدم تے اللہ اکبر میرا نبی اللہ دی تعریف بھی کردا سی تے بڑی حکمت نال کردا سی بڑی دنائی نال کردا سی میرے نبی نے اللہ اکبر امت نو اللہ دے ذکر دا ول کن سکھایا ہے فرمایا جدوں سیڑھیاں چڑھو تے اللہ اکبر کہندے جاؤ اے دے چ حکمت پتہ کی ہے میں ویکھیا میں غور کیتا حدیث تے یار نبی پاک علیہ السلام جدوں چڑھدے سن سیڑھیاں لا الہ الا اللہ کیوں نہیں سی کہندے نبی پاک سیڑھیاں چڑھدے سن سبحان اللہ الحمدللہ کیوں نہیں سی کہندے حضرات محترم راہ دے چ چھپیا ایک بڑا وڈا راہ دے میرے نبی اللہ اکبر کیوں کہندے سن میرے نبی امت نو عقیدہ توحید دے کے جا رہے نے عقیدہ توحید جدوں بندہ بلند جگہ ول جاوے تے بندہ جویں جویں سیڑھیاں چڑھدا ہے بندہ اونچا ہوندا جاندا ہے بندہ وڈا ہوندا جاندا ہے تے میرے نبی نے کیسا سونا عقیدہ دیتا فرمایا او سیڑھیاں چڑھدیاں امتیا جتے بھی پہنچ جاویں اوتھے جا کے اکو ہی گل کرنی اللہ اکبر اللہ سونیا میں جتے بھی پہنچ جاواں جڈا مرضی اونچا ہو جاواں میں نیواں واں میرا رب ساریاں تو اونچا ہے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے میں پاواں چم تے پہنچ جاواں اللہ بڑا ہے میں چھوٹا میرا رب وڈا میں نیواں میرا اللہ اونچا جدوں واپس آندے سبحان اللہ کہندے میرے نبی نے لا الہ الا اللہ اللہ اکبر ایتھے نہیں آکھیا الحمدللہ نہیں آکھیا سبحان اللہ آکھیا اے دی وجہ پتہ کی ہے جدوں بندہ سیڑھیاں اتر رہا ہوے بندہ گر سکدا ہے بندے نو چوٹ لگ سکدی ہے میرے نبی ہر قدم تے کہندے سبحان اللہ جی اسی گر سکنے ہاں پر تو پاک ہے اللہ سانو چوٹ لگ سک
سکدی ہے سبحان اللہ تو پاک ہے اللہ اکبر اللہ دیاں تعریفاں ہی بیان کردا رہندا میرا پیغمبر اللہ دی ثنائی بیان کردا رہندا میرا نبی اللہ اکبر کیونکہ احمد بن کے آیا ہے اللہ دیاں تعریفاں کرن والی شخصیت ہے توجہ کریا جے غور کریا جے اینی رب دی تعریف کیتی ہے قیامت والے دن نوائے حمد میرے نبی دے ہاتھ چوئے گا اللہ اکبر اللہ دیاں تعریفاں میرے پیغمبر بڑیاں کیتیاں اگلا نام نبی پاک علیہ السلام دا آقا فرماندے نے وان الماہی ایک میرا نام ماہی ہے ماہی دا معنی پتہ کی اے ساڈے والا مائی نہیں یہ اللہ دا ماہی ہے یہ اللہ دا مائی جو اسی تو ایویں کسی نو کہہ دینا مائی ہے میرا مائی ماں بھی اپنے پتر نو کہندی مائی میرا ارے آ جا اے ماہی اللہ دا سبحان اللہ فرمایا وان الماہی پنجابی چ دا معنی بیلی آہو اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا ایک میرا نام ماہی ہے ماہی تے ماہی دا معنی اللہ دے نبی نے خود بیان فرما دیتا فرمایا الذی یمحو اللہ بالکفر فرمایا اللہ نے مینوں ماہی بنا کے بھیجیا ہے تے میں کفر دا خاتمہ کرن واسطے آیا اللہ نے میرے ذریعے جناب کفریہ جہالتاں دا خاتمہ کرایا ہے میرے نبی آئے دنیا تے اس واسطے فرمایا یتلو علیہم آیاتہ ویزکیہم فرمایا لوگو اللہ تعالیٰ نے میرے نبی نو گلایا فرمایا لوگاں نو قرآن پڑھ کے سناؤ آیتاں پڑھ کے سناؤ اور تزکیہ کرو اس معاشرے دا پاک کرو اس معاشرے نو نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نا لوگاں دا تزکیہ کردے رہے کفریات جہالتاں دا خاتمہ کردے رہے میرے پیغمبر اے جڑے کافر سن مشرکین مکہ اے جہالت دے گڑے چ ڈگے پے سن وا ان کانوا من قبل لفی ضلال مبین جہالت دے گڑے چ ڈگے ہوئے تے سونا نبی آ گیا ماہی آ گیا کفر دا خاتمہ کرنے واسطے آ گیا تے میرے پیغمبر نے جو کفر دا خاتمہ کیتا سونیا اللہ اکبر انہاں چ بڑیاں جہالتاں اے اللہ دا حق غیراں نو دیندے بتاں دے سامنے سجدے کردے بتاں دے سامنے نظراں نیازاں غیر اللہ دے سامنے منت منوتی میرے نبی نے انہاں لوگاں نو آ کے اللہ دی توحید دا درس دیتا فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد فرمایا لوگو اللہ ہی کوئی ہے اللہ دا کوئی شریک نہیں دے اللہ دا کوئی ثانی نہیں دے لات نہیں منات نہیں عزا نہیں حبل نہیں ود نہیں سوا نہیں یعوق نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی پرنی والا اللہ پوری کائنات دا بادشاہ اللہ پوری کائنات دا خالق و مالک رازق و داتا دستغیر غوث اعظم داتا رنج بخش گنج بخش پوری کائنات دا مالک میرا اللہ اے درس میرے نبی نے دیتا ہے اے پیغام میرے نبی نے دیتا ہے اے میسج میرے نبی نے دیتا ہے اے منہج مصطفیٰ ہے اے مشن مصطفیٰ ہے اے مقصد آمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم میرے نبی آئی لوگاں نو اللہ دی توحید دے جناب پیغام دین واسطے میرے نبی آئی لوگاں نو لوکاں دے در تو ہٹا کے اللہ دے در تے جھکان واسطے آئے اللہ اکبر حضرات محترم گل سنیا جے توجہ کریا جے نبی پاک علیہ السلام نے سو کفریہ اور شرکیہ جہالت دا خاتمہ کیتا اللہ تعالی نے انقلاب پیدا کیتا او لوگ جڑے بتاں دے پجاری سن او ایک اللہ دے در تے جھکن والے بن گئے میرے نبی نے ویکھیا اس معاشرے دے اندر حضرات لڑائیاں بڑیاں عام نے نفرت بڑی عام نکی گل تے بندہ مار دیندے سن نکی گل تے اللہ میں پڑھیا کتاب وچ مشرکین مکہ دا نا ایک میلہ لگا سی مشرکاں دا تے اس میلے چ ایک بندے بڑے جمع ہوئے تے او بھی آ گیا ایک چودھری آیا کئیاں نو ایویں دماغ کئیاں دا خراب ہوندا ہے نا چودھری بنن واسطے او آ گیا اونے میدان چ آ کے بیٹھ کے لات انج لمی کر لئی کہندا مکے والے کوئی ماں جمیا تواڈے چ جڑا میری لات ٹا کے وکھائے او کہن بھی اینوں کی بنیا بھی پاگل نو ایویں اکھے توں کون میں خواہ مخواہ کی کہنا ہے میری لات ٹا کے وکھاؤ جے کوئی ماں سورما جمیا ایتھے تے کتھے شیر ہون پھر سوا شیر بھی ہوندے او ایک آیا اگے اونے کہا ہاں کی کہنا میری لات ٹاؤ اونے مار کے تلوار لاتی لا دیتی انہوں نے کہا جی اور کوئی ساڈے لے خدمت تے دسو تسی پھر دوجی لات اگے کرو جی دا بھی کچھ کرانا ہے اینی ایک گل وچ بندہ مار دیندے سن دو بندے گھوڑے نو پانی پیان لگے نا ایک کہندا میں پہلے پینا دوجا کہندا میں اونے او ایک بندہ ماریا اس گل وچ بھی گھوڑا میں پہلے پانی پینا سی توں کیوں کیا انہیں مارتا انہوں نے 4 مارتے انہوں نے 10 مار دیتے خاندان دے خاندان مار دیندے
پر نبی پاک علیہ السلام آ گئے، میرا ماہی آ گیا، ماہی کفر دا خاتمہ کرن، تے میرے نبی نے انہاں ایک دوجے دے خون دے پیاسیاں نو ملا چھڑیا، آپس اندر محبتاں قائم کرائیاں انہاں دیاں۔ اللہ اکبر، عرب دیو جناب، اللہ اکبر، جڑے موتی بکھرے پے سن پہاڑاں تے، میرے نبی چن چن کے ایک تسبیح دی مانند پرو چھڑیا، اتفاق پیدا کرایا، محبت دا درس دیتا، فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، انج جڑے اللہ دا قرآن کہندا ہے رحماء بینہم، جڑ گئے آپس اندر محبتاں کرنے والے بن گئے۔ انہاں چ بے حیائیاں بڑیاں عام سن، بے حیائیاں اتنیاں عام بے حیائیاں، نہ بہن دا حیا، نہ بیٹی دا حیا، نہ جناب اللہ اکبر کسے دی ماں دا حیا، کوئی حیا نہیں، جدی مرضی عزت لٹ لیندے سن۔ نبی پاک نے حیا دا درس دیتا، میرے پیغمبر نے غیرت دا درس دیتا، پھر انج معاشرہ حیادار بن گئے، انج معاشرہ حیادار بنیا۔ عدی دی بہن اپنے پرا نو کہندی پئی عدی کی پوچھنا ہے نہ جواناں دے بارے مینوں، میں تیری اکھ اندر وی ایڈا حیا نہیں ویکھیا سکا پرا ہون دے باوجود، جنہ حیا نبی دے غلاماں دیاں اکھاں چ ویکھیا اے، کیونکہ نبی پاک نے تزکیہ کر دیتا ہے، ماہی آیا ہے کفر دا خاتمہ کرن واسطے۔ اے لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیا کردے سن، مٹی چ نپ دیا کردے سن، تے میرے نبی نے انہاں نو تیاں دا محافظ بنا دیتا۔ بیٹیاں دے حق نو میرے نبی نے بیان کیتا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، فرمایا لوگو بیٹیاں زحمت نہیں، بیٹیاں رب دی رحمت بن کے آندیاں نے۔ او لوگ جڑے تھیاں نو زندہ نپ دیندے مٹی اندر، نبی پاک علیہ السلام نے تھیاں دا محافظ بنا دیتا انہاں لوگاں نو، کیونکہ ماہی آ گیا، ماہی کون آیا میں تڑے سینے ٹھہرا، اوے سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، مولانا الیاس مدنی صاحب۔ سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ گل سننے والی جے امام تازہ ہو جائے گا، جملہ بڑا جیڑا میری تقریر وچ اجے تک نہیں بولیا او دے بولن دا ٹائم آ گیا ہے، انہیں ہن بولنا ہے انشاءاللہ، سجے کھبے ویکھو انہیں بھی ہن بولنا، جے پاویں بکل کھول کے ہی بولے ہن بولے گا انشاءاللہ، بولے گا۔ نبی پاک دی شان جملہ بڑا وڈا ہے، کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، چومن جبریل قدم آیا، چومن جبریل قدم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، تیرا آونا ساڈے کم آیا، تیرا آونا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ 73 والے ہو تسی بڑے بڑے جگیردار ویکھے، نمبردار ویکھے، چودھری فلاں چودھری صاحب دا پورا پنڈ ہی دی رہایا، فلاں چودھری دی 20 پنڈ رہایا، فلاں چودھری دی 100 پنڈ رہایا۔ آؤ تانوں میں ایک سردار وکھاواں، ایک نواب وکھاواں، جگ تے سردار او آیا اے، جدی کل کائنات رعایا اے، جگ تے سردار او آیا اے، جدی کل کائنات رعایا اے، اور جدی کل کائنات رعایا اے،
امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا نبی پاک علیہ السلام ماغی بن کے آئے فرمایا الذی یمحو اللہ بی الکفر اللہ نے مینوں ماغی بنایا کفر دا خاتمہ کرنے واسطے اگے آقا فرمان دینے وان الحاشر ایک میرا نام حاشر ہے میں حاشر بن کے آیا حاشر دا معنی کیے الذی یحشر الناس علی قدمی فرمایا مینوں اللہ نے حاشر بنایا پوری دنیا دے لوگاں میرے قدماں تے جمع کر دیتا جائے گا میں حاشر بن کے آیا اے دے دو معنی نے دو معنی دو جناب صورتاں بیان کراں تواڈے سامنے میرے نبی حاشر بن کے آئے پہلی گل ہے وے جتنے لوگ نبی پاک دے آن دے بعد قیامت تک آن گے جڑا جڑا حضور دے قدماں پیچھے قدم رکھدا ہویا زندگی گزارے گا او کامیاب ہے باقی سارے ناکام نے باقی سارے جناب برباد نے جڑا میرے نبی دا طریقہ اپناوے جڑا میرے نبی دی سیرت اپناوے وہ کامیاب ہے کیونکہ میرے نبی حاشر بن کے آئے نے حاشر میرے نبی دا نقش قدم اپنانا ہے اور ایڈا بڑا مسئلہ ہے اللہ عالم ارواح اپنے نبیوں کو کہہ رہے سن وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ فرمایا دنیا کائنات دے لوگوں اللہ تعالیٰ عالم ارواح نبیوں دی روحاں نو خطاب کر رہا ہے اے انبیاء دی جماعت میں تانوں دنیا تے نبی بناواں گا رسول بناواں گا پیغمبر بناواں گا تواڈے سر تے تاج نبوت والے سجاواں گا اللہ اکبر اور انبیاء دی جماعت میں تانوں کتاب و حکمت عطا کراں گا ہر میرے نال وعدہ کرو جدوں میرا آخری نبی آ جائے جدوں آمنہ دا لالا آ جائے جدوں پیکرے حسن و جمال آ جائے جدوں صاحب شرف و کمال آ جائے جدوں عبداللہ دا بال آ جائے جدوں شیمہ دا ویر آ جائے جدوں بدر منیر آ جائے اللہ اکبر پھر تسی اپنیاں نبوتاں ٹھپ دینیاں نے اپنیاں رسالتاں ٹھپ دینیاں نے اپنے طریقے نہیں چلانے بلکہ میرے نبی دے طریقے نو اپنانا ہے اپنیاں گلاں نہیں سنانیاں میرے نبی دی جناب اللہ اکبر سیرت نو اپنانا ہے حضور دے کردار نو اپنانا ہے حضرات محترم ایتھے کہ گل سمجھن والی جے 73 والے ہو اللہ اپنے سچے نبیاں نو کہہ رہا ہے نبیاں نو کہہ رہا ہے اے انبیاء دی جماعت میرا آخری نبی آ جائے پھر تواڈے فتوے نہیں تواڈے طریقے نہیں تواڈیاں شریعتاں نہیں چلن گیاں میرے نبی دی شریعت چلے گی مینوں ایمانداری نال دس ایمانداری نال دس ہوئے اللہ دیا بندیا امام دا عہدہ اونچا ہوندا ہے یا نبی دا عہدہ اونچا ہوندا ہے اللہ اکبر حضرات محترم مینوں ایمانداری نال دس نا اللہ دیا بندیا اللہ اکبر کسے مفتی دا عہدہ اونچا ہے یا نبی دا عہدہ اونچا ہے پیغمبر رسول دا عہدہ اونچا ہے تے قرآن کہندا ہے اللہ نبیاں نو کہہ رہا ہے میرا نبی آ جائے پھر تواڈے فتوے تے تواڈیاں گلاں تے تواڈیاں شریعتاں ٹھپ ہو جانیاں نے تسی میرے نبی دی گل تے جناب ایگری کرنا تے حضور دا تابعدار بننا ہے تے کوئی بندہ کہ نہیں نبی پاک دی حدیث تے ٹھیک ہے پر ساڈے مولوی جی دے خلاف نے نبی پاک دی حدیث ٹھیک ہے ساڈے مفتی صاحب نو نہیں مندے تے پھر حضرات محترم کی کیا جا سکدا ہے میرے نبی حاشر بن کے آئے میرے نبی دے قدماں پیچھے قدم رکھ کے چلے گا کامیاب وگرنہ ناکام ہو جائے گا حاشر میرا پیغمبر اللہ اکبر دوسری دی صورت فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر اللہ دی عدالت اندر نفسا نفسی دا عالم ہے کہ لوگ پریشان ہو کہ بابا جی آدم علیہ السلام کل چلے جان گے جا کے کہن گے بابا جی اسی بڑے دکھیاں بڑے پریشان 50,000 سال دا طویل دن تے بڑے پریشان ہو گیا اللہ دے نبی جی تسی اولاد آدم دے ساری جناب اولاد دے باپ بابا جی تسی اللہ دی بارگاہ سفارش کرو نا اللہ حساب شروع کر دے وے تے بابا جی جواب دے جان گے حضرت نوح علیہ السلام جواب دے جان گے حضرت ابراہیم پیغمبر جواب دے جان گے حضرت موسیٰ حضرت عیسیٰ علیہ السلام جواب دے جان گے سارے نبی جواب دے گے سارے ولی جواب دے گے تے لوگ کٹھے ہو کے نبی پاک دے قدماں تے جمع ہو جان گے پوری دنیا دے لوگ پوری کائنات دے لوگ نبی پاک دے قدماں تے جمع ہو گئے نے الذی یحشر الناس علی قدمی میرے پیغمبر دے قدماں تے جمع ہو گئے ڈھونڈیں گے سبھی حشر میں
کہ سرکار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں، سرکار پکاریں گے گناہگار کہاں ہیں۔ ہن آ گئے نے لوگ کٹھے ہو گئے نے حضرات محترم، تے میرے نبی نو کہن گے سونے آسرا لے کے آیا، امید لے کے آیا، تسی سفارشاں کرو نا، نبیاں ہٹا دیتا سانو سارا، تسی ہن اللہ دی بارگاہ سفارش، تے میرے نبی لیڈر بن کے ٹر پین گے، میرے نبی اللہ دی بارگاہ چ سجدے پہ جان گے، امت واسطے رب نو منان لگ جان گے۔ کی سمجھ آئی؟ اوے سونےاں ویرا، اوتھے اللہ دی عدالت اندر اور تیرے کسے کم نہیں آنا، نہ برادری کم آنا، نہ سجنا کم آنا، نہ بیلیاں کم آنا، نہ رشتہ داراں کم آنا، نہ تیرے بھائی والا کم آنا، اوے اور کسے کم نہیں آنا، اوتھے کملی والے تیرے کم آنا ہی۔ ویریا ایویں جگہ جگہ تے لڑ سٹدا پھرنا تے جگہ جگہ تے جناب مندا پھرنا ہے، جگہ جگہ تے ڈگدا پھرنا ہے۔ آپاں پھڑیے اس پیر نو، آپاں پھڑیے اس جناب ہادی اور رہنما نو، جدوں سارے جواب دے جان اودوں بھی جواب نہ دے، اج آپاں اس نبی دے لڑ لگ جائیے۔ اسی تاں ہی پائی دل وچ وسایا ہی اکو کملی والا ہے، ساڈی پہچان ہی ہے۔ لوگاں نو لوگ پتہ نہیں کی کچھ کہندے ہون گے، سانو لوگ محمدی کہندے نے، اسی محمدیاں اللہ دی توفیق و رحمت دے نال اسی نبی پاک علیہ السلام نو اپنا دیو۔ لوگ آندے نے بھابیو تہاڈا پیر ہی کوئی نہیں، تسی بے مرشدے ہو، اے ساڈا پیر میں تینوں وکھاواں، تہاڈا ساڈا پیر وکھاواں۔ اوتھے کل نبیاں جدوں نہ کرنی، بس پیر میرے نے ہاں کرنی، بس پیر میرے نے ہاں کرنی۔ اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا ہے، اپنا سردار بنا لینا ہے۔ توجہ کریا جے، غور کریا جے، تو انہوں اپنا مرشد وکھاواں، ہادی اور رہنما وکھاواں۔ چک چک اڈیاں لوکی ویکھن گے، اے شان والا کون آیا ہے، اے عظمت والا کون آیا ہے۔ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے، بسم اللہ پڑھ کے اٹھا لینا ہے۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے۔ توجہ کرے آجے، جڑا نہیں بولے آجے تک کون بولے گا، بولے گا سبحان اللہ دی واری آئی جے۔ دن حشر دے عامر بھائی میرے وال ویکھو تسی، عامر بھائی ماشاءاللہ توجہ کرے، اے عامر بیکری والے اڈا غازی آباد تو تشریف لے میرے وال ویکھو، تسی گھومی پھری جاندے ہو، کدی ادھر جا آ جاندا ہے مدنی، آ جاندا ہے تہاڈا انشاءاللہ۔ توجہ، میں بھی تو مدنی ہاں یار، میرے نال مدنی نہیں لگدا، میرا اینڈ ہے ہن۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، میں گل سنا رہا۔ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے، میرے پیر نے رب نو منا لینے۔ او ساڈے ورگیاں گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینے، سونے گھٹ کے سینے لا لینے۔ اللہ اکبر، میرے پیغمبر حاشر بن کے آئے، حاشر الذی یحشر الناس علی قدمی، میرے پیغمبر دے ایک نام حاشر ہے، پوری دنیا دے لوگاں نو میرے نبی دے قدماں تے جمع کر دیتا جائے گا۔ پنجواں نام نبی پاک علیہ السلام دے حدیث مبارکہ اندر آقا فرماندے نے وان العاقب، ایک میرا نام عاقب ہے، میرے نبی عاقب بن کے آئے۔ عاقب دا معنی کیے الذی لیس بعدہ نبی، فرمایا میں آخری نبی ہاں، میرے بعد اللہ تعالی نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، ہن کوئی نبی نہیں دنیا اندر آئے گا۔ ہاں حضرت عیسیٰ علیہ السلام آن گے دنیا اندر، نبی بن کے نہیں آن گے، میرے نبی دے امتی بن کے آن گے، میرے نبی دے دین نو پھیلان واسطے آن گے، دجال نو مارن واسطے آن گے، نبی رسول بن کے نہیں آن گے۔ میرے نبی آخری نبی نے، آقا علیہ السلام فرماندے نے میری امت دے لوگو، میری امت دے اندر 30 دے قریب ایسے قذاب پیدا ہون گے، دجال پیدا ہون گے، گندے پیدا ہون گے، جڑے کہن گے اسی نبیاں رسولاں پیغمبراں، پر یاد رکھو میرے امتیو، او دجال ہون گے، او قذاب ہون گے۔ اللہ اکبر، نبی نہ منیا جے، انہاں رسول نہ منیا جے، ہن میرے نبی دے بعد کوئی نبی نہیں آنا دنیا اندر، کوئی رسول پیغمبر نہیں آنا دنیا دے اندر۔ توجہ کریا جے، غور کریا جے مسلمان بھائیو، اللہ دا قرآن بھی کہندا ہے ما کان
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. میرے پیغمبر اللہ دے آخری نبی نے، اللہ دے آخری رسول نے. کوئی بندہ تنو دھوکا دے فراڈ کرے، لو جی خاتم دا معنی آخری ہوندا ہی نہیں، خاتم دا معنی مہر ہوندا ہے، خاتم دا معنی انگوٹھی ہوندا ہے. ایویں کسے دے دھوکے چ نہیں جانا. اونوں کہ جا تو اپنے معنی لے جا تے نکل جائے تو، سانو تیرے معنیاں دی لوڑ کوئی نہیں. اے دا معنی میرے پیغمبر آپ فرما گئے، میرے نبی آپ سانو دس کے گئے نے، انا خاتم النبیین لا نبی بعدی. فرمایا لوگو میں اللہ دا آخری نبی ہاں تے میرے بعد کوئی نبی نہیں آئے گا دنیا اندر، میرے بعد کوئی رسول نہیں آئے گا دنیا اندر. نبی پاک کی دے فرماندے میں اللہ دا آخری نبی ہاں تے تسی آخری امت ہو، میرے بعد نبی کوئی نہیں، تواڈے بعد اور امت کوئی نہیں. دنیا والے نو پیغام دیا کر، پیغام دیا کر. خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی. گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی. ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی. تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں، نظم ہو گئے ہیں. دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں، ختم ہو گئے ہیں. بات حرف آخر ذات انفرادی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی، لا نبی بعدی. اے پیغام لے جا اج دے جلسے وچوں، میسج نوٹ کر کے لے جا، نسلاں نو یاد کرا، بچیاں نو یاد کرا. حضرات محترم لکھ کے لا اپنیاں دیواراں تے، اپنے دروازیاں تے، اپنیاں دکاناں تے، گڈیاں تے. فرما گئے ہیں ہادی لا نبی بعدی، میرے نبی دے بعد دنیا تے کوئی اور نبی، کیونکہ میرے نبی عاقب بن کے آئے نے، عاقب بن کے آئے. محبوب فرماندے نے میری مثال اس محل دی مثال ہے جیڑا کسے بندے نے محل بنایا، ہر چیز کمپلیٹ ہے، ایک اٹ دی جگہ خالی ہے. اللہ نے مینو بنا کے اتھے لا دیتا ہے. نبیاں دی عمارت پوری ہو گئی، ہن اے دے وچ ہوا دی بھی گنجائش کوئی نہیں. او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوہے نو ہے مار آیا. ہن قیامت تک ہور نبی کوئی نہیں سکدا، میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. فقیرانہ آئے صدا کر چلے، میں آگے بھی بیان کرنا ہے جا کے.